اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم. بسم الله الرحمن الرحيم. الذين إن مكناهم في الأرض أقاموا الصلاة وآتوا الزكاة وأمروا بالمعروف ونهوا عن المنكر وللہ عاقبۃ الامور. تعریفات تسبیحات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، بے شمار لا تعداد ہدیہ درود و سلام سید الاولین والآخرین، پیغمبر خیر الانام، امام کائنات، سید ولد آدم، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ واسطے واجب الاحترام حضرات و حاضرین، لائق عزت و احترام معزز سامعین اور معززات سامعات، اللہ پاک دی توفیق خاص دے نال مسنون خطبے دے اندر قرآن مقدس دی ایک آیہ مبارکہ تلاوت ہوئی ہے. مولا کریم میرے سمیت عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے، اور اج دی اس بابرکت مبارک گھڑی دی بر وقت حاضری مقبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے. اللہ سبحانہ و تعالی نے امانت دی ذمہ داری
امانت دا بوجھ اور امانت دا مکلف ابن آدم نو حضرت انسان نو ٹھہرایا۔ امانت ایک ایسی ذمہ داری ہے کہ جنوں اللہ رب العالمین نے پہاڑاں تے پیش کیتا، بڑے مضبوط پہاڑ بھی امانت دی ذمہ داری تو انکار کر بیٹھے۔ زمین نو امانت دی ذمہ داری سونپنا چاہیے، زمین نے بھی انکار کیتا۔ وَحَمَلَهَا الْإِنسَانُ، انسان نے امانت دی ذمہ داری اٹھا لی تو انسان ابن آدم امانت دا مکلف اور جواب دے ٹھہرایا گیا۔ بحیثیت انسان جو بھی امانات اللہ نے ساڈے ذمے لگائیاں نے، اونا امانتاں دی حفاظت، اونا دی پاسداری ادائیگی لازم اور ضروری ہے۔ اور بروز حشر ابن آدم دے قدم بھی آگے نہیں اٹھ سکن گے جنی دیر تک اونا امانتاں دے بارے جواب دے نہیں ہو لوے گا۔ رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، کلکم راعٍ وکلکم مسئول عن رعیتہ، تواڈے چو ہر بندائی جواب دے اور مسئول ہے، اور بروز قیامت او دی رعایا دے بارے، او دے ماتحت احباب اور افراد دے بارے انہوں سوال کیتا جائے گا۔ اور ایسے ہی حدیث دے اندر فرمایا، آدمی مرد اس بات دا پابند ہے کہ انہوں او دے اہل دے بارے، او دے گھر دے بارے، اہل و عیال دے بارے انہوں سوال کیتا جائے گا۔ عورت دے کولوں او دے خامن دے مال و متاع اور حقوق دے بارے سوال کیتا جائے گا۔ کوئی آقا ہے انہوں او دے مالک دے بارے سوال کیتا جائے گا۔ کوئی سربراہ انہوں او دے ذمہ لوگاں دے متعلق سوال کیتا جائے گا۔ حاکم بادشاہ امیر او دے عہدے دے متعلق، او دی ذمہ داری دے متعلق اور ماتحت لوگاں دے متعلق سوال کیتا جائے گا۔ اور اوتھے ہر شخص نو اپنیاں امانتاں دا حساب دینا ہوئے گا، اونا سوالات دا، اونا ذمہ داریاں دا جواب دے ہونا ہوئے گا۔ تو حضرات گرامی، اج دے خطبہ دے اندر
امانت دی پاسداری اور حکمران دے مسلمانہ دے لیڈر راہبرو رہنما دے اوصاف کی ہونے چاہیے نے کیویں دا حاکم مسلمانہ تے حکومت کرن واسطے او دا انتخاب ہونا چاہیے اے دے بارے مکمل رہنمائی دین اسلام دے اندر محفوظ ہے اور دین اسلام نے سیاسی، اقتصادی، انفرادی، معاشی ہر طرح دی رہنمائی فرمائی. فرمایا ان الدین عند اللہ الاسلام، اسلام اللہ دے ہاں محبوب دین ہے اور اسلام دے مطابق چلو گے عمل بھی قبول ہون گے، کامیابی بھی ملے گی، مسلمانوں نو شان و شوکت بھی ملے گی، دشمن تے روب بھی طاری ہوئے گا، سرحداں بھی محفوظ ہون گیاں. اور اگر اسلام تو علاوہ اور رستہ اختیار کرو گے، کفریہ نظام دی ذات دے اندر آ جاؤ گے، وَمَن يَبْتَغِي غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ، اسلام تو علاوہ اور کوئی رستہ تلاش کرو گے، اعمال بھی عقارت کر دیتے جان گے اور ذلت و رسوائی مقدر بن جائے گی. تو حضرات گرامی، دین اسلام نے جو رہنمائی کی ہے اور جو اوصاف ایک حاکم دے اندر اور ایک رہنما دے اندر ہونے چاہیے نے، آئیے کتاب و سنت دی روشنی دے اندر اونا اوصاف دا تذکرہ سماعت فرمانا. اور بات امانت تو میں شروع کیتی ہے. امانت کس چیز دا نام ہے؟ آئیے حدیث نبی پاک دا فرمان سن لو تاکہ بات سمجھ آ جائے کہ امانت کس چیز دا نام ہے. اللہ رب العالمین نے فرمایا ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی اہلھا. اللہ رب العالمین حکم فرما رہے نے، کائنات دا رب اس بات دا حکم فرما رہا ہے. اللہ رب العالمین نے فرمایا تواڈے رب دا فرمان ہے امانتاں اونا دے اصلی حقداراں دے سپرد کر دیو. اللہ رب العالمین نے فرمایا امانت اونوں دیو جیڑا او دا اصلی حقدار ہے، جیڑا امانت دا محافظ نہیں، امانتاں دی بے قدری کرنے والا ہوئے، جیڑا خائن بندہ ہوئے انہوں امانت نہ ٹھہراؤ. اللہ رب العالمین نے فرمایا ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی اہلھا. ایتھے لفظ امانات جمع دا صیغہ ہے. دنیاوی امانتاں ہون، دینی امانتاں ہون، عہدے منصب ہون، او ذمہ داریاں او منصب انہاں نوں عطا کرو جڑے واقعتاً او دے حقدار نے. اور اللہ رب العالمین نے فرمایا وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ فَاحْكُمُوا بِالْعَدْلِ. اللہ فرماندے نے جدوں بھی فیصلہ کرو کائنات دے لوگانو، اللہ رب العالمین نے امانت دا حکم کرن تو بعد فرمایا
لوگاں دے درمیان جدوں بھی فیصلہ کرو عدل دا فیصلہ کرو، انصاف تے کھڑے ہو جاؤ، عدل تے کھڑے ہو جاؤ، کیونکہ قوماں اودوں کامیاب ہوندیاں نے جدوں عدل و انصاف تے کھڑیاں ہو جان، اور جو عدل و انصاف کھو دین او کامیابی دے رستے تو ہٹ جاندیاں نے۔ جتھے عدل و انصاف دا خاتمہ ہو جائے اوتھے بد امنی اور بے سر و سامانی خانہ جنگی دا عالم ہوندا ہے۔ اور کائنات دے رب نے فرمایا اے دلو عدل کرو، انصاف کرو، ہوا اقرب للتقوی، اے تقوی دے قریب ہے، یعنی جڑا عدل کرنے والا بندہ ہے اوہی متقی ہے۔ اللہ رب العالمین نے فرمایا وَلَا يَجْرِمَنَّكُمْ شَنْآنُ قَوْمٍ عَلَىٰ أَن تَعْدِلُوا، کسے قوم دی اور کسے قبیلے تے برادری دی حیبت تواڈے تے تاری نہ ہوئے، کسے دے روب تو، کسے دی حیبت تو، کسے دے پیسے تو، کسے دے منصب تو اور کسے دی چودراہٹ تو تسی خائف ہو کے متاثر ہو کے عدل دے رستے تو نہ ہٹو، عدل قائم کرو۔ زمین تے جدوں انصاف قائم ہوئے گا آسمانہ تو برکت دے دروازے کھلے رہیں گے۔ تو حضرات انقلاب عدل دے اندرے، انصاف دے اندرے۔ جناب عمر بن خطاب کہو رضی اللہ تعالیٰ عنہ، تاریخ الخلفاء دے اندر لکھے آئے امیر المومنین حضرت عمر بن خطاب دے دور حکومت دے اندر زمین تے لرزہ تاری ہویا، زمین نے ہلنا شروع کر دیتا۔ زمین تے زلزلے دی کیفیت دیکھ کے جناب عمر دے ہاتھ دے اندر کوڑا پکڑے آئے، آپ نے زمین تے مار کے آکھیا یا ارض اللہ، اے اللہ دی زمین دس اگر تیرے تے میں انصاف نہیں کیتا تو کب کپا لرز دی رہ، تے جے عمر نے انصاف کیتا ہے تھم جا، رک جا۔ اور مورخین نے لکھے آئے جس وقت جناب امیر المومنین نے اے بات کہی، لرزنا زمین دا ہلنا ادو ہی بند نہیں ہویا۔ جناب عمر بن خطاب دے دور دے اندر 9-10 سال حکمرانی دے دوبارہ کدے زلزلہ نہیں سی آیا۔ اے جے عدل و انصاف زمین تے عدل کیتا جائے گا انقلاب آئے گا۔ آئیے میرے بھائی حدیث سن لو، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک دیہاتی آیا، میرے نبی کریم علیہ السلام نو سوال کردا ہے اللہ دے نبی جی قیامت کدوں آئے گی؟ میرے پاک نبی علیہ السلام اپنی مجلس دے اندر گفتگو دے اندر میرے پاک نبی تشریف فرمانے، میرے سونے نبی نے کچھ دیر توقف فرمایا، جواب نہ دیتا۔ صحابہ کرام چو باز کہن لگے اللہ دے نبی جی نے گل سنی نہیں ہوئے گی، یا باز نے کہا نبی پاک علیہ السلام نے گل سن کے جواب نہیں دیتا۔ میرے پیارے نبی کریم علیہ السلام نے جو بات میرے نبی پاک جاری رکھے سی، آپ نے وہ گفتگو مکمل کرن تو بعد فرمایا
او شخص جیڑا سوال کردا سی قیامت کدوں آئے گی او کتھے موجود ہے؟ ایک شخص کھڑا ہویا، اے دیہاتی کھڑا ہویا، اے عربی کھڑا ہو کے کہندا ہے جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لبیک و سعدیک، میں موجود ہاں اللہ دے نبی جی، میں ہی سوال کرنے والا مجلس چ حاضر ہاں۔ میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آپ نے فرمایا قیامت دے متعلق سوال کرنے والے، اذا زیت الامانۃ فانتظر الساعۃ، میرے پاک نبی نے فرمایا گل بڑی توجہ طلب سننے والی ہے، جو فلسفیوں سے حل نہ ہوا اور نکتہ وروں سے کھل نہ سکا، وہ راز کملی والے نے بتا دیا چند اشاروں میں۔ میرے پاک نبی نے کنی سونی پیشین گوئی فرمائی۔ میرے پاک نبی نے فرمایا قیامت دے بارے پوچھنے والے جدوں امانتاں ضائع ہون لگ پین گیاں، جدوں امانت نو ضائع کیتا جائے گا، پھر قیامت دا انتظار کیجئے، قیامت قریب آ جائے گی۔ اے دیہاتی بندہ ہے، عربی ہے، انہیں ایک اور سوال کر دیتا ہے، آندہ ہے اللہ دے نبی جی امانتاں کیویں ضائع ہوندیاں نے، امانت دے ضائع ہوندہ کی مطلب ہے؟ میرے پاک نبی نے فرمایا اذا وسد الامر الى غیر اہلہ، میرے پاک نبی نے فرمایا جدوں امانتاں ایسے بندے دے سپرد کیتیاں جان، جدوں امانت انہوں دیتی جائے جیڑا او دا حقدار ہی نہ ہوئے، امانتاں غیر امین بندیاں نو دیتیاں جان، امانتاں خائن نو دیتیاں جان۔ میرے پاک نبی نے فرمایا جدوں امانتاں ضائع ہون گیاں، جیڑا امانت دا حقدار نہیں انہوں امانت دیتی جائے گی، فانتظر الساعۃ، ادوں قیامت سمجھ لیا جے قیامت قریبے۔ میرے بھائی ہن ذرا توجہ کیجئے، میرے نبی پاک دے فرمان دے اندر کتنیاں حکمتاں نے، اللہ دی قسمیں اج دا مسلمان اپنیاں امانتاں دی بے فکری دے اندر غفلت دے اندر پہ آئے۔ اللہ جاندا ہے جڑیاں امانتاں اللہ رب العالمین نے دتیاں نے، اونا امانتاں دی حفاظت کرنا، اونا امانتاں دی قدر کرنا اور اونا امانتاں نو درست استعمال کرنا ہر بندے تے لازم اور فرض ہے۔ جڑا بندہ امانت نو درست جگہ تے استعمال نہیں کردا او اللہ دے حکم دا منکر ہے۔ اللہ فرماندے نے ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی اہلھا، امانتاں نو دیو جیڑا او دا اہل ہے، جو او دا حقدار ہے۔ میرے بھائی اللہ فرماندے نے حقدار کون ہو سکتا ہے؟ جیڑا عدل تے قائم ہے، جیڑا زبان دا سچا ہے، عمل دا پکا ہے، امانت دار آدمی ہے۔ اللہ اکبر، اللہ اس بندے نو تسی اپنی امانتاں سپرد کرو۔ میرے بھائی اس امانت دے بارے ہر بندے دے کولوں سوال کیتا جائے گا۔ اے زندگی امانت ہے، جوانی امانت ہے، مال کمایا امانت ہے، تیرا کنبہ قبیلہ خاندان امانت ہے، تیرے ماں تحت لوگ امانت نے، تیرا مشورہ امانت ہے، تیری رائے امانت ہے، تیرا ووٹ امانت ہے، اور
تیری گواہی امانت ہے، اور جتھے جتھے امانت دے اندر خیانت ہوئے گی بروز حشر اللہ دے دربار دے اندر امانتاں دے بارے سوال کیتا جائے گا۔ آئیے میرے بھائی بڑے پیار نال عرض کرنا چاہنا، میرے اللہ رب العالمین دے قرآن دی آیتاں تے غور کیجئے۔ اللہ رب العالمین نے فرمایا الذین مکناہم فی الارض اقاموا الصلاۃ وآتوا الزکاۃ وامروا بالمعروف ونہوا عن المنکر وللہ عاقبۃ الامور۔ ایتھے اللہ رب العالمین نے حکمران دیاں 4 ذمہ داریاں دسیاں نے، ایتھے مسلمانہ دے لیڈر دیاں 4 ذمہ داریاں اللہ نے بیان فرمائیاں۔ اللہ فرماندے نے ہجرت کر کے آنے والو، اوے مکے دے اندر ستائے جانے والو، دنیا دے اندر تسی دشمنہ دے ہتھوں ستائے جانے والو، اللہ رب العالمین نے مہاجرین نو مخاطب فرمایا ہے۔ ایک ہجرت میرے نبی پاک دے صحابہ نے مکہ تو مدینے فرمائی، اور ایک ہجرت میرے تیرے آبا و اجداد نے، میرے تیرے اکابرین نے، اسلاف نے، جو یہود و ہنود تو انگریز دی غلامی تو آزادی پائی۔ ایتھے اللہ رب العالمین نے مہاجران نو مخاطب فرمایا۔ اللہ فرماندے نے اگر تانوں اللہ زمین تے اقتدار دے دے وے، اللہ زمین تے ملکیت دے دے وے، اللہ اپنا خلیفہ تے نائب بنا دے وے، اللہ فرماندے نے تانوں اختیار مل جائے، جنوں اقتدار مل جائے او کی ذمہ داری ادا کرے۔ اللہ فرماندے نے امکناہم فی الارض اقاموا الصلاۃ، فرمایا پہلی ذمہ داری او نماز دی پابندی کرنے والا ہوئے، نماز دی اقامت دی جناب فکر کرنے والا ہوئے، نماز دی پابندی دا حکم دین والا ہوئے، وآتوا الزکاۃ، اور زکات دے محکمے نو بہتر چلان والا ہوئے، او زکاتاں دا مال کھان والا نہ ہوئے، لوکاں دا مال آ جناب نجائز طریقے دے نال استعمال کرنے والا نہ ہوئے، بلکہ لوکاں دے مال دی زکات مستحق لوگاں تو پچا کے زمین تو غربت دا خاتمہ کرے۔ نماز نو قائم کرن تو مراد اللہ دے دین دی آبیاری ہے، زکات دے محکمے نو مضبوط کرن تو بعد حقوق العباد دی ادائیگی ہے، اور تیسری ذمہ داری فرمایا وَأَمَرُوا بِالْمَعْرُوفِ، ان دے پیچھے چلنا ہے جڑا نیکی دا حکم دے وے، حکمران ہوئے تے انج دا جڑا نیکی دا حکم کرنے والا ہوئے، وَنَہُوا عَنِ الْمُنکر، برائی دا صدے باب کرنے والا ہوئے، برائی دا خاتمہ کرنے والا ہوئے، اللہ دیاں حداں دا نفاذ کرنے والا ہوئے۔ اے حکمران دے اوصاف، اے حکمران دیاں خوبیاں اللہ رب العالمین نے بیان فرمائیاں۔ میرے بھائی آئیے بڑے عقیدت دے نال بڑے پیار دے نال سننا، جناب سیدنا ابراہیم علیہ السلام نو اللہ پاک نے امامت دیتی ہے، لوگاں دا اللہ نے امام بنایا ہے۔ جناب ابراہیم علیہ السلام نے ایک دعا کی تھی، اے اللہ تو جو منصب میں نو عطا کیتا ہے، جو میں نو ذمہ داری دیتی ہے، جو لوکاں تے حاکم بنایا ہے، لوکاں دا امام بنایا ہے، اللہ میری اولاد وچوں بھی کسے نو اے رتبہ ملے گا، امام کوئی بنے گا، کوئی حکمران بنے گا، کوئی مسلمانہ دا لیڈر بنے گا۔ اللہ فرماندے نے اے میرے ابراہیم نبی، ہاں تیری اولاد چوں ضرور امام بنن گے، لیکن میرا وعدہ ہے میں ظالمانوں امامت نہیں دیاں گا، ظالمانوں
سپورٹ کرنا، ظالم بندے دا ساتھ دینا اور ظالم بندے نو تقویت دینا، اے زمین تے ظلم ہے۔ اللہ رب العالمین دے قرآن دی آیات غور کرنا، اللہ فرماندے نے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ، اللہ نے چند آزمائشاں دے اندر ابراہیم نبی نو دو چار فرما کے ایک شان تے مقام دیتا ہے۔ فرمایا انی جائلک للناس اماما، اے میرے ابراہیم نبی جاؤ تو انو میں امامت دے دیتی ہے۔ امامت تو مراد مفسرین نے لکھے آئے حکمرانی ہے، سرداری ہے، شان و شوکت ہے۔ ایتھے لوگ اقتدار دے حصول لئی مارے مارے پھر دینے، واہ ابراہیم تو رب نو اینا راضی کر لے آئے۔ اللہ فرماندے نے میرے ابراہیم نبی اے نمرود لوگاں دا امام نہیں، میں لوگاں دا پیشوا امام بنایا ہے تے ابراہیم خلیل نو بنایا ہے۔ جناب ابراہیم علیہ السلام نے نا خواہش کی تھی، اور ایک خواہش کرنا جائز ہے۔ جناب ابراہیم علیہ السلام نے اللہ نال ہم کلام ہوئے، کہن لگے اللہ میری اولاد چومی کسے نو امامت ملے گی؟ اللہ فرماندے نے ہاں امامت ابراہیمی لڑی ضرور ملے گی، پر میں ظالمانو امام بناؤں دا۔ ہاں دنیا تے لوگ ظالمانو اپنا پیشوا منن اور رب دے ہاں مجرم نے۔ اللہ فرماندے نے میں تا ابراہیم نبی نو کیا سی تواڈی امت امام پیدا ہونگے، تواڈی لڑی جو امام پیدا ہونگے، لیکن امامت بھاب دیئے تے انصاف والیانو، ظالمانو امانت اور امامت، اونانو خلافت اور اونانو بادشاہت نہیں سکتی۔ اس واسطے میرے بھائی آئیے اپنی امانات دی پہرے داری کیجئے۔ میرے نبی پاک دا فرمانے گرامی، میرے نبی کریم علیہ السلام نے فرمایا، میرے نبی پاک دی زندگی چو مثالاں موجود نے، حاکم کے میدہ ہوئے، حکمران کے جدہ ہوئے، جدیچ میرے بھائی یہ صفتہ موجود ہون۔ میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک بہت بڑی سفارش آئی، مخزومیہ قبیلے دی عورت نام بھی فاطمہ ہے۔ میرے نبی پاک علیہ السلام دے کول لوگ مخزوم قبیلے دے آئے، جناب اسامہ بن زید اے میرے نبی پاک دا پوتا بھی لگ دائے، منہ بولے بیٹے زید دا پترے، ان دے نال نبی پاک بڑی محبت تے لاڈ کر دے سی۔ میرے نبی پاک دے کول سفارش لے آندی گئی، میرے پاک نبی نے فرمایا اوے مخزوم قبیلے دے سردارو، تسی اے مخزومیہ فاطمہ دی سفارش کر دے ہو، لو ان فاطمہ بنت محمد سارا قتل قطعت یدہا۔ آپ نے فرمایا مخزومیہ فاطمہ دی جگہ تے میرے پاک نبی نے فرمایا میری لخت جگر فاطمہ، میرے نبی دا نور نظر فاطمہ، میرے نبی دے دل دا قرار فاطمہ۔ آپ نے مثال دے کے واضح فرمایا، آپ نے فرمایا اگر فاطمہ بنت محمد بھی چوری دے کیس میں چاہے، میں محمد اپنے جگر دا ٹکڑا سمجھ کے بیٹی سمجھ کے معاف نہیں کرانگا، بلکہ زمین تے انصاف دا بول بالا کرانگا۔
صلی اللہ علیہ وسلم حکمران ہوئے تے انجدہ حکمران ہوئے، میرے بھائی پیشوا ہوئے تے انجدہ پیشوا ہوئے۔ عرض کرنا چاہنا میرے نبی کریم علیہ السلام نے دعا فرمائی، اے اللہ جیڑا بندہ دنیا تے تو انہوں حاکم بنا دے میں، لوکاں تے انہوں تو اقتدار دے دے میں، اللہ سونے جیڑا اپنی رعایت تے نرمی کرے، اللہ تو دے تے نرمی فرما، اور جیڑا رعایت تے سختی کرے اللہ او دے تے سختی فرما۔ اور ایک حدیث دے اندر میرے سونے نبی نے فرمایا، اللہ سونے جیڑا سردار جیڑا حاکم لوکاں دے واسطے دروازے کھلے رکھدا ہے، لوکاں دے نال محبت تے عقیدت دے نال پیش آندا ہے، لوکاں لئی اپنے دروازے کھلے رکھدا ہے، میرے اللہ رب العالمین تو میرے حبیب نے دعا فرمائی، اللہ سونے تمہیں اپنے رزق دے دروازے رحمت دے برکت دے دروازے او دے لی کھول دے۔ آئیے میرے بھائی حکمران ہوئے تے انجدہ ہوئے، تینوں میں حکمران دکھا دے وام، اللہ جان دائے کون جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، مسلمانہ دا بالاتفاق پہلا خلیفہ جناب صدیق اکبر نو بنایا گیا ہے۔ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ صحابہ کرام دی مشاورت دے نال میرے نبی پاک دے خلیفہ بن گئے۔ جناب حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اگلے دنی بازار دے اندر مارکیٹ دے اندر جا رہے نے، اپنے کندیاں تے کپڑا اٹھایا ہے، کاروبار لئی رزق دی تلاش لئی جا رہے نے، سامنے وہ جناب عمر فاروق آئے، عمر بن خطاب آئے رضی اللہ تعالیٰ عنہ، کہندے نے امیر المومنین اگر تسی اپنا کاروبار کرو گے، اپنی ذمہ داری تے بزنس کرو گے، حکومت دے معاملات ادھورے رہ جان گے، اس لئے تسی اپنا بزنس تے کاروبار چھوڑ کے حکومت دے امور دیکھو۔ جناب عمر بن خطاب نے جناب فاروق اعظم دی اس رائے دا احترام کیتا ہے، اپنی ذمہ داری تے کل وقتی ذمہ داری دین تے آپ راضی ہو جاندے نے۔ اگلا مسئلہ اے پیش آیا کہ آپ نے کاروبار تا ہون نہیں کرنا تے آپ دے نظام زندگی گزر بسر کیویں چلن گے۔ میرے نبی پاک دے صحابہ نے کبار صحابہ نے مشورہ کیتا ہے، بیت المال جیڑا خزانہ جمع ہوئے گا اس خزانے چو امیر المومنین دی اجرت یعنی وظیفہ مقرر کر دیتا جائے۔ اگلا مسئلہ ایک اور پیش آیا کہ آپ بیت المال چو وظیفہ تا لین گے، لیکن وہ دی مقدار کنی ہوئے گی، کنہ کو وظیفہ لین گے۔ میرے نبی پاک دے یار غار امیر المومنین جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے، آپ فرماندے نے انج کرو بیت المال دے وچوں میرا اینا وظیفہ لکھ دیتا جائے، مقرر کر دیتا جائے، جنی ایک مزدور دی مہانہ اجرت ہے اونی ہی مزدوری تے اجرت میری مقرر کر دیتی جائے۔ صحابہ چوں کسے کہن والے نے آکھے آؤ امیر المومنین اینی تھوڑی اجرت تو آڈے کردہ گزر بسر کیویں چلے گا؟ واہ قربان جاواں جناب امیر المومنین تو میں خلافت راشدہ دی اے جناب عظیم خلافت تو قربان جاواں۔ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے، عثمان و حیدر بھی موجود نے۔ جناب صدیق اکبر کہندے نے ایک مزدور جنی میری اجرت مقرر کر دیتی جاؤ، جے میرا گزر بسر پورا نہ ہویا میں پھر اپنی رعایت مزدوران دی اجرت پہلے بڑھاواں گا، پھر اپنے بارے سوچاں گا۔ اے جے مسلمانہ دا خلیفہ
مسلمانہ دا حکمران ہوئے تے انج دا حکمران ہوئے کون؟ جناب عمر بن خطاب نے، کہو رضی اللہ تعالیٰ عنہ، اللہ دی قسم کون؟ جناب عمر بن خطاب رضی اللہ عنہ جنہ دی خلافت بے مثال ہے، جنہ دی جناب دنیا چ عدالت بے مثال ہے، جنہ دی نظام حکومت دے کتنے امور آج بھی دنیا تے رائج نے، اور ترقی یافتہ ممالک دی ہسٹری اٹھا کے دیکھ لو، جنہ آج بھی جناب عمر دے اونا جناب قوانین نو اپنی جناب عدالت دا اور اپنی حکومت دا حصہ بنایا ہے، خلاف دے راشدہ دے دستورہ نو آج میرے بھائی یہود و حنود اپنا کے مسلمانہ تے تسلط کر رہا ہے، لیکن مسلمان اپنے اسلاف دی اپنی تاریخ نو بھول چکے آئے۔ میرے بھائی عرض کرنا چاہنا حکمران ہوئے تے انجدہ جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نو کہندے نے، آپ نو کسے پوچھنے والے نے پوچھیا امیر المومنین اے کندیاں تے تسی بوریاں اٹھائیے لے آؤ میرے کندیاں تے رکھ دیو۔ جناب عمر بن خطاب کہندے نے حکمرانی ذمہ داری عہدہ اللہ نے مینوں عطا کیتا ہے، سوال بھی مینوں ہونا ہے، اس واسطے میں اللہ رب العالمین دی طرفوں عطا کیتی ذمہ داری ادا کر رہے ہیں۔ اور آپ نے فرمایا او فرات دے کنارے تے ایک جناب بکری دا بچہ یا ہرنی دا بچہ بھی کسے بیڑیے دی ذات دے اندر آ گیا، خون خار جانور دا شکار بن گیا، میں عمر بن خطاب نو او دے بھی خون دا حساب دینا ہوئے گا۔ میرے بھائی ذرا ویکتا سینا ملک پاکستان لا الہ دی بنا تے حاصل کیتا گیا ہے، اس وطن عزیز دے اندر مسلمانہ دا خون میرے بھائی اتنا ہی معمولی بنا لیا گیا ہے، نہ کسے دی آبرو محفوظ ہے، نہ کسے دا مال محفوظ ہے، نہ کسے دی جان محفوظ ہے۔ اللہ اکبر، اللہ دی قسم حکمران ہوئے تے مسلمانہ دا درد رکھن والا ہوئے، حکمران ہوئے تے مسلمانہ دا دکھ ونڈن والا ہوئے۔ اللہ رب العالمین دے قرآن دیئے تا شاہد نے وطن عزیز ملک پاکستان دے اندر میرے بھائی قتل و غارت دا خاتمہ اور فتنیاں دا خاتمہ اودو ہوئے گا جدوں انصاف تے حق تے قائم رہن والا حکمران ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ اور آئندہ کچھ برس پہلے لوگ جناب یوم کشمیر منان دے سی، کشمیریاں نو پیغام دین دے سی، اسی اپنے گھراں چ بیٹھے ہاں، اس دے باوجود ساڈیاں وفاواں تواڈے نال نے، ساڈیاں جناب محبتاں تواڈے نال نے، دعاواں تواڈے نال نے، لیکن مسلمان دنیا دا اینا حریص بن گیا ہے، دنیا دے عہدیاں دا اینا طالب بن گیا ہے، ہر بندہ اپنی چودراہٹ لئی اپنی برادری کنبے قبیلے نو اونچیاں کرنے لگا ہے۔ اللہ دی قسم ہے جدوں مظلوماں دے بارے دل دے اندر درد پیدا نہیں ہوئے گا ادوں اللہ دیاں ناراضگیاں اتر دیاں رہن گیاں۔ اے بارشاں دا سلسلہ کیوں بندے میرے بھائی، دنیا دے اندر مصائب تے بد امنی اور جناب دنیا چ طرح طرح دیاں پریشانیاں دا سامنا کیوں ہے؟ کیڑا مسلمان ہے دکھا جڑا میڈیا تے بیٹھ کے کشمیر دے مسلماناں دی داد رسی کردا ہوئے، جڑا قبلہ اول فلسطین دے مسلماناں دا دکھ درد ونڈدا ہوئے۔ آ قرآن سن لے، اللہ فرماندے نے وَمَا لَكُمْ لَا تُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ۔ اللہ رب العالمین دا قرآن ایک ایک مسلمان نو جنجوڑ کے کہہ رہا ہے۔ اللہ فرماندے نے
ओए मुसलमानों तुहानू की हो गया है, केड़े पासे लग गए हो? वमालकुम क्यों नहीं जे तुसी किताल कर दे? अल्लाह जी किताल करना ते किन्ना दे नाल? अल्लाह फरमांदे ने वमालकुम ला तुकातिलूना फी सबीलिल्लाह, तुसी अल्लाह दे रास्ते च क्यों नहीं जे लड़दे, आवाज क्यों नहीं उठांदे? अल्लाज़ीना ओ लोग जेड़े कमजोर ने, जिथे औरतां ते भी जुल्म हो रहा है, जिथे बच्चियां ते भी जुल्म हो रहा है, जिथे दे मुसलमान ए जनाब पुकार करदे ने, आवाज देंदे ने अल्लाह साडा कोई मसीहा पैदा कर दे, ऐसा हुक्मरान अता कर दे अल्लाह जेड़ा साडा हामी ओ नासिर होए, जेड़ा साडे लिए आवाज उठा सके, साडे लिए कोशिश कर सके। मेरे भाई अर्ज करना चाहना, इतने अय्याम और इतने साल गुजरन तो बाद अहलियाने कश्मीर जड़े पाकिस्तानियत दे नाल वफा करने वाले, इस्लाम दी बुनियाद ते मुसलमाना दे नाल रिश्ता मजबूत रखने वाले, उन्हां दा जनाब लहू लोहान कर दिता होया खिता अज भी पुकार के मदद तलब करदा है। अल्लाह दी कसम है हुक्मरान ओए जेड़ा दुनिया ते इंसाफ दा बोल बाला करे, मजलूमा दी आवाज बन जाए, मजलूमा दी हिमायत दे अंदर खड़ा हो जाए, और जो अपने मुसलमाना दा सौदा करे, जिदे दिल दे अंदर हरमैन शरीफैन दी, किबलाए अव्वल दी और मुसलमाना ने आलम दी, कश्मीर दे मुसलमाना दा दर्द ना होए, ओना दा मेरे भाई दुनिया दे अंदर एहो जे लोगां दी सपोर्ट करना, अमानता सपुर्द करना जुर्म है, क्योंकि अल्लाह दा फरमान है तुसी खड़े होना है आदिल बंदियां दे नाल, जालिम बंदियां तो अपना दामन बचा के हक दे नाल खड़े हो जाओ, क्योंकि अल्लाह दा वादा है, अल्लाह रब्बुल आलमीन मदद करदा है आदिल बंदियां दी, मदद करदा है मुत्तकीन बंदियां दी, जालिमां ते कदी अल्लाह दी मदद ते नुसरत नहीं जाया करदी। आइए मेरे भाई अर्ज करना चाहना, मेरे नबी दा एक सहाबी सैयदना अबू जर रजी अल्लाह तआला अन्हु एक दिन कहन लगे, अल्लाह दे नबी जी मैनू भी कोई जिम्मेदारी दियो, मैनू भी कोई सरकारी ओहदा दियो। मेरे पाक नबी ने जनाबे अबू जर दे कंधियां ते ज़रब लगाई, आपने इंज हाथ मारिया, आपने फरमाया अबू जर तू कमजोर है, ए जिम्मेदारी अमानत है, ए जिम्मेदारी दे बारे क़यामत दे दिन अल्लाह दे अगे जवाब देना होएगा, और कोई बंदा ऐसा नहीं है जिन्नू दी जिम्मेदारी दे बारे सवाल ना कीता जाए, और ओह ही कामयाब होएगा जिन्ने ओ जिम्मेदारी सही तरीके दे नाल लई होए, फिर ओदा हक अदा कीता होए। आइए मेरे भाई हुक्मरान होए, इस्लाम दे गलबे ली कोशिश करने वाला होए, हुक्मरान होए जेड़ा अदलिया दे अंदर, असम्बलियां दे अंदर, वतने अजीज दे अंदर अकीदाए तौहीद, अकीदाए खत्म नबूवत और नबी दे सहाबा दी इज्जत से पैरा देने वाला होए। आइए मैं किसी पार्टी दे वल बुलान नहीं आया, मैं किसी तहरीक दे वल बुलान नहीं आया, लेकिन इतना जरूर कमांगा, आइए अपनी आवाज मजबूत कीजिए, ओना दे नाल खड़े हो जाइए कि हशर दे दिन नबी दी खत्म नबूवत दी वफादारी करने वाले दे नाल संग मिल जाए, सहाबा दी वफा करने वाले दे नाल संग मिल जाए, और अल्लाह दुनिया आखरत दे अंदर सानू दीन दे मुहिबान चो खड़ा फरमा दे। अल्लाह मेरा तुहाडा खातिमा ईमान ते फरमाए, और अल्लाह मुल्क पाकिस्तान वतने अजीज नू हर शर तो महफूज फरमाए, और हर तरह दे बहरान वबावां तो खाना जंगियां तो महफूज फरमा के अल्लाह नेक हुक्मरान अता फरमाए, मेरे मुल्क दी हिफाजत फरमाए।